کوئی وقت دا بادشاہ سی تے اوہ نا شکار کرن واسطے نکلیا۔ صبح صبح the time سی، اوہنوں ہرن دسیا تے اوہنے اپنا تیر کمان جیہڑا نا اوہ سدھا کر لیا۔ جدوں بادشاہ نے تیر چلایا نا تے بدقسمتی نال اک بیوہ عورت سی تے اوہدا بچہ بکریاں چاردا ہویا بادشاہ دے تیر دے اگے آ گیا تے تیر اوہنوں لگ گیا تے بچہ قتل ہو گیا۔ اوہ گل گھمدی گھمدی ہر کسے نوں پتا لگ گیا کہ بادشاہ کولوں قتل ہو گیا۔ اوس بچے دی ماں نوں وی پتا لگ گیا۔ اوہ جا کے تے قاضی دی عدالت دے وچ جا کے تے پیش ہو گئی۔ جا کے اوہنے آکھیا کہ وقت دا جیہڑا بادشاہ، اوہنے میرا بچہ قتل کر دتا ہے۔ قاضی نے اوسے ٹائم ہی جیہڑے اپنے سپاہی سن، اوہناں نوں آکھیا بھئی جاؤ، بادشاہ نوں آکھو بھئی عدالت دے وچ پیش ہووے۔ اوہ گئے، اوہناں بادشاہ نوں سنیہا دتا، بادشاہ عدالت دے وچ پیش ہو گیا آن کے۔ اوہ جدوں بادشاہ پیش ہو گیا تے قاضی نے اوہنوں دسیا، عورت نوں، بھئی تن گلاں نیں، اگر توں بادشاہ کولوں خون دا بدلہ، خون لینا تے تاں وی تینوں مل سکدا، اگر کچھ دیت لے کے تے توں ایہنوں معاف کرنا ویں تاں وی معاف کر سکنی ایں، اگر اللہ واسطے معاف کرنا تے تاں وی کر سکنی ایں۔ تیرے کول تن آپشناں نیں، جیہڑی تینوں چنگی لگے توں لے سکنی ایں۔ عورت نے آکھیا، میں کمزور ہاں، میں بادشاہ کولوں خون دا بدلہ، خون نہیں لے سکدی تے میرے گھر دا دارومدار ہی سارا ایس بچے تے سی، کیونکہ میرا خاوند تے پہلوں ہی فوت ہو چکیا تے مینوں کچھ معاوضہ مل جاوے، جیہدا کر کے میرے گھر دا گزر بسر، میں اپنے بچیاں دی پرورش کر سکاں۔ قاضی نے بادشاہ نوں پچھیا، اوہنے آکھیا بھئی تینوں ایہہ فیصلہ قبول ہے؟ بادشاہ نے آکھیا، جی مینوں ایہہ قبول ہے۔ بادشاہ نے اوس عورت نوں کچھ لے دے کے تے اوہ عورت نے خون معاف کر دتا۔ جدوں معاف کیتا نا تے بادشاہ نے اپنی کمر دے پچھوں تلوار کڈھی۔ بادشاہ نے آکھیا، میں عدالت دے وچ تیری چ تلوار لے کے تے پیش ہویا ساں اج، پتا کیوں؟ قاضی آہندا، جی کیوں، دسو۔ اوہنے آکھیا، اگر توں اج حق سچ تے فیصلہ نہ کردا، توں وقت دا بادشاہ مینوں ویکھ کے تے اک پاسے ڈنڈی ماردا، عورت نوں اوہدا حق نہ لے کے دیندا، تے اج میں عدالت بھری دے وچ ہی تیرا میں قتل کر دینا سی اج۔ تے قاضی نے نا جیہڑی کرسی تے بیٹھا سی، اوہدے تھلیوں چھانٹا کڈھیا، اوہنے آکھیا، چھانٹا نظر آیا بادشاہ؟ اوہنے آکھیا، آیا نظر۔ اوہنے آکھیا، اگر توں عدالت دے وچ اج پیش نہ ہوندا تے چھانٹا لے کے میں اوتھے آؤنا سی تے اوتھوں ماردیاں ہویاں تینوں ایتھے لے کے آؤنا سی۔ ایہہ نہیں سی ویکھنا توں وقت دا بادشاہ ایں، ایہہ ویکھنا سی کہ توں اک قاتل ایں، توں اک مجرم ایں، اک مجرم بنا کے تینوں اج پیش کرنا سی ایس عدالت دے وچ۔ گل ایہہ وے بھئی تہانوں ایہہ کہانی سنان دا مقصد ایہہ وے، مینوں وی کچھ ایہدے توں لبھیا بھئی کاش سانوں وی اج اس طرح دے حکمران، اس طرح دیاں عدالتاں مل سکدیاں نیں کہ غریب نوں اوہدا حق لے کے دے سکن، امیر نوں، مجرم نوں، اک اوہدے مجرم نوں کٹہرے دے وچ لیان کے کھڑا کر سکدیاں نیں عدالتاں۔ کدوں کرن گیاں اس ملک دیاں عدالتاں پیش اوہناں نوں؟ جس طرح کہ ہن اک کپاہ دا مافیا وے، ہن کپاہ دے اتے اوہناں اپنی گرفت مضبوط کیتی اے۔ میں ایہناں سیاستداناں نوں، عدالتاں نوں پچھنا چاہنا کہ تہانوں پتا زمیندار دا چلھا کیویں چلدا پیا؟ 275 روپے لیٹر ڈیزل لے کے ایہناں نے ٹیوب ویل چلائے نیں، نہراں دے وچ پانی کوئی نہیں آؤندے۔ ٹیوب ویل چلا کے تے ایہناں نے اپنیاں کپاہواں پالیاں نیں۔ سپرے جیہڑا ایہناں نوں پچھلیاں سالاں دے وچ 500 روپے دا لیٹر سی، ایس واری 2000 روپے دا لیٹر لیا۔ تے کپاہ جیہڑی اے 800، 9000 نوں رلدی پئی، 8-9 ہزار نوں، ایہناں اپنی مرضی دے مطابق لے رہے نیں۔ فیکٹریاں والیاں دا جو دل کردا اوہ ریٹ لاندے نیں تے آہندے نیں اپنی آڑھت چوں کپاہ چک لوو۔ زمیندار اک بے بس ہو کے بیٹھا وے۔ ایہہ تے وچارا ایتھوں تک مجبور ہو گیا کہ احتجاج وی نہیں کر سکدا، کیونکہ ایہناں دے گھراں دے وچ تے کھان نوں کوئی نہیں، بجلی دے بل نہیں تار سکدے ایس ٹائم۔ لیکن ایہہ جیہڑا مافیا مضبوط توں مضبوط ہوندا جا رہیا۔ ایہہ تے گل تساں وی سنی ہونی کہ امیر امیر تر امیر ہو رہیا، غریب تھلے جا رہیا۔ تے کدوں کسان نوں اوہدا حق ملنا یار؟ ساڈے کسان بھولے بھالے نیں، ایہناں تے کوئی تھوڑا جیہا وی معاوضہ مل جائے تے چپ کر کے بہہ جاندے نیں یار۔ تے میں عدالتاں نوں کہنا چاہنا واں کہ ایس ملک دے حکمران جیہڑے نیں نا، ایہہ سانوں حق نہیں لے کے دے سکدے۔ تسی سانوں حق لے کے دیو، تسی ایہدا نوٹس لوو تے جیہڑا کپاہ دا مافیا ایہنوں گرفت چ لیاؤ اپنی چ، تے ساڈی کپاہ دا کوئی ریٹ جیہڑا مقرر کر دیو تاکہ سانوں حق ساڈا مل جاوے۔ باقی مینوں امید اے کہ میری گل تے عمل ضرور ہوئے گا انشاءاللہ، تے میری آواز ضرور اٹھے گی۔